بابا بلھے شاہ فرماؤندے نیں کہ راتیں جاگیں کریں عبادت، راتیں جاگن کتے تیتھوں اتے، تے بھونکن توں بند مول نہ ہوندے، جا روڑی تے ستے تیتھوں اتے، تے خصم اپنے دا در نہ چھڈدے، بھاویں وجن جتے تیتھوں اتے۔ بلھے شاہ کوں رخت دہیاج لے، نہیں تاں بازی لے گئے کتے تیتھوں اتے۔ بابا بلھے شاہ نے رخت دی گل کیتی اے، رخت دہیاج لے۔ ایہہ پرشین لفظ اے، میرا خیال رخ توں نکلیا اے تے ایہدا مطلب اے کہ اپنی جیہڑی ڈائریکشن اے رب ول نوں سدھی کر لو۔ سو بابے نے کنیاں کنیاں سوہنیاں گلاں لکھیاں، بہت ودھیا، جیہڑے اج ساڈے تعلیم چوں باہر اے، کتاباں چوں باہر نیں۔ صوفی پوئٹ، صوفی شاعری دا سانوں زندگی جیون دا ڈھنگ سکھاؤندے آ۔ سو بابے دا 28 اگست نوں جمن دیہاڑ وی آ رہیا، 264واں جمن دیہاڑ آ رہیا۔ ہیپی برتھ ڈے بابا بلھے شاہ۔